اللہ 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 اللہ۔ فویل للمصلین، اللہ کریم فرما دن نمازیاں واسطے ہلاکت، نمازیاں واسطے تباہی تے بربادی۔ سوال پیدا ہوندے اے میرے اللہ کریم، اے لوگ تا رکوع بھی کرندے پین، اے لوگ تا سجدے بھی کرندے پین، تیرے گھر دے اندر بھی ہوندے پین، تے مڑ کیوں انہاں دے واسطے اے میرے رب کریم تو تباہی تے بربادی دا اعلان پیا کرندے۔ اللہ کریم فرما دن الذین هم عن صلاتهم ساہون، ٹھیک ہے نماز بھی پڑھ دے پین، رکوع بھی کر دے پین، سجدے بھی کر دے پین، سجدیاں دے اندر رکوعاں دے اندر میں اللہ کریم دی حمد و ثنا بھی بیان کر دے پین، سارا کچھ کر دے پین، پر نمازاں میں اللہ کریم دی اہمیت دی نہیں پڑھ دین، نمازاں میں اللہ کریم دی عظمت دیاں نہیں پڑھ دین، بلکہ اپنی مرضی دیاں پڑھ دیے ہیں، اپنی مرضی دے نال نماز ال جاندے ہیں۔ اذاناں تے اذاناں ہوندیاں پیاں ہوندیاں تے اے لوگ کی کرندے پے ہوندے، یاراں دی محفل دے اندر بیٹھے ہوندے، اپنی دکان تے بیٹھے ہوندے، اپنی زمیناں دے اندر کم کردے پے ہوندے، اپنی مصروفیات دے اندر مصروف راندے تے دل دے اندر آدن یار اجے کیڑا نماز دا ٹائم لگدا پے، اجے کیڑی نماز قضا ہوندی پئی، اجے دا بڑا ٹائم ہے، کوئی گل نہیں مڑ پڑھ لساں گے یا ٹھہر کے پڑھ لساں گے۔ اس واسطے اللہ کریم اعلان فرما دے پین فویل للمصلین، اے او لوگ ہیں جنہاں دے واسطے میں اللہ کریم ہلاکت تباہی دا اعلان پیا کرندا، کیوں؟ اس واسطے کہ انہاں دے دلاں دے اندر میں اللہ کریم دی عظمت تے اہمیت کوئی نہیں، جے میں اللہ کریم دے حکم دی نماز والے حکم دی اہمیت ہوندی تا موڑے سارے کم چھڑ کے جدو انہاں دے کناں دے اندر میں اللہ کریم دے نام دا ہوکا جاندا، اسی ٹائم ہی اپنا سارا کچھ چھوڑ چھاڑ کے میں اللہ کریم دے گھر دی طرف چلے آندے، تا اللہ کریم فرمان دن فویل للمصلین، یہ ہلاکت تباہی انہاں نمازیاں دے واسطے جڑے اپنی مرضی دیاں نمازاں پڑھ دے ہیں۔